ابراہیم علیہ السلام نے پتر دے ہاتھ بھی بن لینے پتر دے پیر بھی بن لینے اج کسے دی اولاد نو کچھ ہو جاوے او باپ دا کلیجہ ہی پھٹ جاندا دے تسی یہاں پہ سوچو یوزو کہ ڈاڈا ٹائم امتحان ہوئے گا جدو سکا باپ سکے پتر نو ذبح کرنا واسے او دے ہاتھ بھی بن رہا پیر بھی بن رہا ہے اپنی اکھاں تے پٹی بن لئی پتر دا چہرہ زمین وال کر لے آئے چھری تیز کر کے پتر دے حلق تے رکھ کے پھر دینے چھری پھر دی نہیں او پتر عجب کھلیٹ گیا ہے انہیں اوف بھی نہیں کی تھی بولے آوی نہیں آج کسے نے کا جانور کرنا آیا ہوئے چار چار پانچ پانچ بندے اسے کے جانور نو پکڑ دینے واہ اسماعیل تیریاں فرما برداریاں تو صدقے جاوائیں واہ اسماعیل تیرے رب راضی کرن تو صدقے جاوائیں اور تڑفے ابھی نہیں کسے پھڑے ابھی نہیں آپ یا کھیا بابا میرے ہاتھ بند لو تلیٹ گئے نہیں ابراہیم نے چھری چلائی چھری نہیں چل دی دوبارہ تیز کر کے پھر چھری چلائی چھری چل دی نہیں چھری نو گسے دے نال زمین تے مر آئے چھری جا کے پتھر دے لگی پتھر دے دو ٹکڑے ہو گئی ابراہیم کہندے نہیں چھری میرے اسماعیل دا نازک جیا گلا نہیں کٹ دی تے پتھر دے دو ٹکڑے کر دی تیڑی ابراہیم خلیل اللہ علیہ السلام جدو پہلی شادی ہوئی رب نے اولاد نہیں دیتی تو پہلی شادی بی بی سائرہ دے نال ہوئی دوسری شادی بی بی حاجرہ دے نال بی بی سارہ نے کروائی عرض کی تھی حضور پہلی شادی دے بچ اولاد نہیں تو انج کرو کہ دوسری شادی کر لو تو حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کہ دوسو کی دے نال شادی کرا تو بی بی سائرہ بول کے آخریاں نے کہ حضور انج کرو کہ اے جڑی حاجرہ ہے ایک گردی عورت ہے تو اے دے نال ہی شادی فرما لو حضرت ابراہیم علیہ السلام نے بی بی حاجرہ دے نال دوسری شادی کی تھی تقریباً 20 سال دا عرصہ گزر گیا قرآن نے آکھیا بزرگ ہو گئے بڑھاپا آ گیا بزرگی آ گئی جدو بزرگی آ گئی تو رب نے پھر بھی اولاد نہیں دیتی اس اولاد دی سکھ دے اندر اس اولاد دی تڑپ دے اندر دعاواں منگ دینے اللہ نے انہوں قرآن بنایا تے پڑھئے قرآن جے سارے گج کا سبحان اللہ فرما دے ہوتے جتنے دوست باپ بیٹھے ہو اتنی آواز نہیں تو سارے مل کے کوشش کرو کہ رل کے سبحان اللہ دی ٹھال دو تاکہ میرا گزارا ہو جائے قریب قریب آ جاؤ ذرا میرے اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا ابراہیم علیہ السلام بڑھے بارے بھی رب دے کولو ہاتھ اٹھا کے دعا ماں کر دینے ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اللہ نے فرمایا ربی حبلی من الصالحین ابراہیم علیہ السلام نے عرض کی دی یا اللہ میں نو سال پتر عطا فرما یا اللہ میں نو صالحین دے وچ پتر عطا فرما یا اللہ میرا پتر صالح ہوئے گرامی قدر حضرات وجہ رکھے آدے آپ نے اے نہیں آکھیا کہ یا اللہ میں نو نیک پتر عطا فرما بلکہ دعا کی تھی یا اللہ میں نو صالح پتر عطا فرما یاد رکھیا جے سالے اور ہندائے نیک اور ہندائے سالے دے بیچ تے نیک دے بیچ فرقے بے جیڑا نیک ہندائے او بس خود ہی نیک ہندہ نیک عمل خود کردائے لیکن جیڑا سالے ہندائے او نیک تے ہندائی ہے لیکن جے کسے کافر کونا بھی قدر جاوے اس کافر نو بھی کلمہ پڑھا کے مسلمان بنا دیندہ اللہ گج کے بولو سارے یار عرض کی تھی یا اللہ ربی حبلی من الصالحین یا اللہ من الصالحین دے بچے پتر عطا فرما
میرا دل کرتا تو سبحان اللہ بولو تو میں پہلے پڑھا رب دا قرآن تے پھر پڑھا میاں محمد بخش دا کلام. اجے بھی آواز بڑی کم ہے، ذوق بڑا کم ہے، کوشش کرو اچھا بولو سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا ربی حب لی من الصالحین. عرض کی تھی یا اللہ مینوں صالح پتر عطا فرما، صالحین دے وچ پتر عطا فرما. اللہ نے پھر پتر عطا فرمایا، او پتر جدا نام اسماعیل. اسماعیل رب نے عطا فرمایا ابراہیم نو. اسماعیل انج دا پتر ہے، او سونا بھی بڑا ہے، نیک بھی بڑا ہے. او سونا ہووے بھی کیوں نہ، اس اسماعیل دی پیشانی وچوں نور محمدی پیا چمکدا. او دی پیشانی وچوں نور محمدی پیا چمکدا ہے. ابراہیم نے منگ منگ کے پتر لے آئے. جدوں اے وال میاں محمد بخش رحمت اللہ علیہ گئی، آپ نے قلم اٹھائی تے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے سکھ پتران دی، سکھ پتران دی اے ڈاڈی ہوندی. تے آکھن لوگ سیانے اے میواتے نبیاں بھی منگے آئے. ربی حبلی من الصالحین. اے میواتے نبیاں بھی منگے آئے. اے کر عذر بہانے. سمجھ آ رہی ہے نا جی؟ تو بولو سبحان اللہ. اللہ دے اگے دعا میں کیتی ہے یا اللہ میں نو صالح پتر عطا فرما. نیک نہیں آکھا یا اللہ صالحین دے وچوں پتر عطا فرما. نیک او ہوندا جڑا خود صرف نیک عمل کرے، اپنی ذات تک محدود رہے، انہوں نیک کہندے نے. تو جڑا اپنا بھی بھلا کرے تو دوجیاں نوں بھی سیدھی راہ دلا دے، انہوں صالح پتر آکھیا جاندا ہے. جڑا سارے دوجیاں دا بھی بھلا کرے، آسان کر کے آکھاں جے کسے مندر کولوں گزرے، کسے کافر کولوں گزرے تے انج دا گزرے، انج دا گزرے. آپ پہ تے عبادت کرن جانا ہی جانا ہے، نالے انہوں نے کلمہ پڑھاوے، نہ دلاوے تے مرشد چ لے کے آ جاوے. انہوں سالے کے آ جاندا جڑا دوجیاں دا بھی نال بھلا کرے. ابراہیم علیہ السلام نو بڑھے بڑے رب نے پتر عطا فرما جدا نام اسماعیل ہے. سونا پتر بی بی ہاجرہ دے وچوں عطا فرمایا. بی بی سارہ دی گود ہجے کھالی ہے. رب نے بی بی ہاجرہ دے وچوں پتر عطا فرمایا اسماعیل. گرامی قدر حضرات، بڑھے بارے پتر ملیا ہوئے تے ہوئے بھی سونا تے متھے جو نور چمکدا ہوئے تے منگ کے لیا ہوئے، ساری جوانی ٹل گئی ہوئے دعاواں منگ کے بڑھا بندہ ہو جاوے تے ادو رب سونا پتر دے تے باپ نو کنا کو پیار آندا ہوئے گا. تے جدو ابراہیم نو بڑھے بارے پتر ملیا تے ابراہیم نو کنا کو پیار آندا ہوئے گا. ابراہیم علیہ السلام ایک دن اپنے پتر نو اپنی گود دے اندر بیٹھا لیا تے گود دے اندر بیٹھا کے پتر دا متھا چم دین، پتر نو پیار کر دین، سینے نال لاندین. پتر سونا بھی بڑا ہے، پیارا بھی بڑا ہے تے جڑا ہووے اسماعیل ورگا او کڈا کو پیارا تے سونا ہوئے گا. ابراہیم علیہ السلام پتر نو پیار کر دے، محبت پہ کر دے. نہیں اج پتر کو جاوے نا فرمان ہوئے، ماں باپ نو چنگا لگدا ہے تے جڑا اسماعیل جدے نا دا مطلب فرما بردار ہے، او جڑا فرما بردار پتر اسماعیل ہے، او دے نال پیار پہ کر دے، محبت پہ کر دے. نہیں پتر
इनू गोद दे अंदर बिठा रे कदे मत्था चुमरे प्यार करे। फरिश्तियां ने वेखे अर्ज कीती या अल्लाह इनू बुढ़े बारे पुत्र अता फरमाया या अल्लाह इनू इम्तिहानां दे विचों बचाया या अल्लाह इनू अग विचों भी बचाया या अल्लाह इहदे ते इन्ने करम कीते नहीं। अज वेख उस पुत्र दे नाल किन्ना प्यार पिया करदा है। अज या अल्लाह तेरी याद चो लगदा जिवें गाफल हो रहा है। अल्लाह फरमाया फरिश्तियों ना ना ए अपने पुत्र नाल भी प्यार करदा है, मेरे नाल भी करदा है। ए अपने पुत्र नाल भी प्यार करदा है, ए मेरे नाल भी प्यार करदा है। कि दामी कदर हजरात वजो रखे आ गई जेड़े वेले इन्नी गल हो गई। अल्लाह फरमाया फरिश्तियों ए मेरे नाल बड़ी मुहब्बत करदा है। अर्ज कीती या अल्लाह वेख पुत्र नाल बड़ा प्यार करी जा रहा है। अल्लाह फरमाया फरिश्तियों इब्राहिम मेरा खलील है, इनू मेरे नाल इंजदा प्यार है, इंजदा प्यार है। जे मैं इनू एक ख्वाब ही विखा देवा इन्हें मेरी मुहब्बत अंदर पुत्र भी कुर्बान कर देना। फरिश्ते ने अर्ज की या अल्लाह बुढ़े बारे पुत्र दिता ही तो वेख पुत्र न किवें प्यार कर दे लगता तेरी याद तो कितने गाफल दिन। अल्लाह फरमाया नहीं ये पुत्र नाल भी प्यार करदा तो मेरे नाल भी बड़ा प्यार करदा है। गिरामी कदर हजरात फरिश्तियां अर्ज की या अल्लाह किवें। अल्लाह फरमाया अजमा के वेख लवो जे इनू मैं एक ख्वाब विखा दिता ना इन्हें ये नहीं वेखना कि बुढ़े बारे पुत्र मिले आए, इन्हें ये नहीं वेखना कि मेरी इको एक औलाद है। इन्हें मेरी मुहब्बत के अंदर उन्हें भी कुर्बान कर देना है, उस पुत्र को भी कुर्बान कर देना। फरिश्तियां अर्ज की या अल्लाह अजमा लईए। अल्लाह फरमाया अजमा लवो। अल्लाह फरमाया अगे केड़ा इम्तिहानां दे विच फेल होया है, अगे जेड़ा इम्तिहान मंगे इब्राहिम देंदे गए इम्तिहानां दे अंदर कुर्बानियां देंदे गए। अच्छा हुण जिस बंदे दियां हुण दो बीवियां एक दे विचों औलाद होवे ते एक दे विचों ना होवे ते औलाद भी बड़ी मुश्किल मिली होवे तो तुसीं आप समझदार हो जिहदे विच औलाद होवे ते ओहदे वल खामन दा रुझान ज़्यादा हो जाता है। जिस औरत दे विच औलाद ना होवे ओहदे वल इतना रुझान नहीं हुंदा। बीबी सारा ने वेख्या ना कि पुत्र इस्माइल हाजरा दा है ते ज़ाहिर जदों पुत्र इस्माइल वल जांदे ने ते ओहदे वल भी हो आउंदे ने ते मैनू इतना वक्त नहीं मिलता। तो बीबी सारा सारे सोकन तो फिर सोकन ही होंगी है ना। शादी अपने हथी करवाई, मशवरा आप दिता, सारा कुछ आप किया, लेकिन ना ओ सोकना वाली गल आ गई। तो बोल के आखदे ने मेरी ये गल बारे च नहीं मैं नहीं देख सकती। जे तुसा हुण इस्माइल वाल ते हाजरा वाल ज्यादा गए ना तो किताब के अंदर लिखा बीबी सायरा बोल के आखदियां मैं फिर हाजरा नूं नुकसान पहुंचावांगी। पुत्र दी सिक फिर पुत्र जान दे तुसीं कि पुत्रां दी सिक की हुंदी है, बाप जानदा पुत्रां दा की प्यार है। जो सिक ने तड़पाया ना तो ना रहा गया। इब्राहिम फिर पुत्र वाल चले गए। बीबी सारा ने वेख्या ना आप नूं गुस्सा आ गया। उदों फिर आपने सूई पकड़ी तो बीबी सायरा हाजरा दे कान दे अंदर नक दे अंदर दोवां दे अंदर सुराख कर दिते। उदों उलमा ने लिखा जो सब तो पहला कन विने गए नक विने गए वो सब तो पहला बीबी हाजरा तक विनिया गया तो बीबी सारा ने गुस्से के अंदर विनिया। अल्लाह नूं अदा पसंद आ गई। फरमाया क़यामत तक उन्होंने औरतां बना दियां रब तो खूबसूरत लगेगियां। उस नबी दी बीवी दी अदा नूं रब ने औरतां दी अदा बना दिता। गिरामी कदर हजरात फिर ना बाद आए। बीबी सारा हुण बोल क्या कदियां गल है भी मैं तुहाडी खातर बादशाही छड्डी है, सारा कुछ छड्डिया, नौकर चाकर छड्डे ने। हुण इन्हां दोवां मां ते पुत्र नूं मेरे तो दूर लै जाओ, किते दूर छड्ड आओ। इब्राहिम अलैहिस्सलाम नूं इह वेख लगदा मेरे इम्तिहान खत्म हो गए ने, लेकिन दरअसल इम्तिहान दे हजे हुण डाटे शुरू होण लगे ने। इब्राहिम अलैहिस्सलाम आसमानां वल वेख्या ते अर्ज कीती या अल्लाह तुसीं की फरमांदे हो, तुहाडा की हुक्म है। जिबरील पैगाम लैके आए। अल्लाह फरमाया जिवें सारा कहंदी है उंज करके मां पुत्र नूं छड्ड आओ, मैं जाना ते मेरा काम जाना है। अल्लाह दे हुक्म दी तमीर कर दे। हुण मुल्क शाम तो रवाना होए।
اللہ دے نبی ابراہیم علیہ السلام ٹردے ٹردے مکے آ گئی اس مکے آ گئے جڑا ہجے مکہ بنیا ہی کوئی نہیں او جڑا جنگل بیابان جتھے رہندا بھی کوئی نہیں بستی کوئی نہیں پنڈ کوئی نہیں جتھے شہر کوئی نہیں جس مکے دے اندر کوئی نہیں رہندا اوتھے ابراہیم علیہ السلام تے بی بی ہاجرہ تے اسماعیل آ گئی اوتھے آ کے قیام کیتا رک کے دو پہاڑاں دے درمیان اللہ فرمایا ابراہیم اپنے بیوی نو ایتھے چھڈ جا عرض کیتی یا اللہ ایتھے جانور دیاں وادیاں دیاں نہیں اے جنگل بیابان ایتھے رہندا کوئی نہیں ایتھے مکان کوئی نہیں ایتھے کسے دی رہائش کوئی نہیں اللہ فرمایا ساڈا ارادہ ایتھے رکھ دے اسی ایک اسماعیل دی وجہ تو اس مکے شہر نو آباد فرما دے مانگے اسی ایک اسماعیل دی وجہ تو اس مکے شہر نو آباد فرما دے مانگے جڑے ویلے اوتھے رک کے بی بی ہاجرہ دا خیال ہے اساں کوئی اگے لمبا سفر کرنا ہے ابراہیم علیہ السلام سان لین واسطے ایتھے رکے نہیں قیام کیتا تھوڑی دیر واسطے رکے نہیں لیکن ابراہیم چھڑ کے آ رہی حکم ہے ابراہیم بولنا نہیں چپ کر کے ماں تے پتر نو چھڑ کے آ جاؤ ماں پتر نو چھڑ کے ابراہیم آن لگے بی بی سائرہ بول کے آخریاں ابراہیم سانو کی دے آسرے تے چھڑ کے چلے ابراہیم چپ کر کے بولے نہیں بی بی سائرہ وہ بی بی ہاجرہ کہندی آنے سانو اللہ دے آسرے تے چھڑ کے چلے ابراہیم علیہ السلام کہندے نہیں عائشہ دے نال سمجھایا کہ میں تینوں اللہ دے آسرے تے چھڑ کے چلا تے بی بی ہاجرہ بول کے کہندیاں نے میرے سر دے سائیاں جے گل او دے تے مک گئی ہے تے جدو گل رب تے آ جائے او گل سایہ نہیں ہون دیندا ہن میرا دل کردا اے دے میں ترجمہ حضرت سخی سلطان باہو دے کلو کروا کے دے پتر چھڑیا جنگل بیابان علاقے سے بیوی چھڑی کلی کتاب دے اندر لکھیا اوتھے مکہ بھی نہیں اجے بنے اوتھے کسے دا ایک مکان بھی نہیں اوتھے جگہ تے کوئی رہندا نہیں کوئی جاندا نہیں کوئی سفر نہیں کردا لیکن اللہ دے عشق دے اندر پتر بھی چھڑیا تے بیوی بھی چھڑ کے اللہ دے حکم دے مطابق آ رہے اس عشق والے جدو حضرت سخی سلطان باہو گئے بڑا مٹھا رنگ پیش کیتا تو اسی سارے محبت نہ خوش ہو کے پریت نہ سبحان اللہ بولو میں ترجمہ کروا کے دے دے ماں تو سے یقین کرو کہ میری طبیعت انج دیئے بھائی شاہ صاحب نو سارے دوستان جڑے قریبی نہ پتہ ہے گلہ نہیں ساتھ دے رہا لیکن تو اڈی سبحان اللہ آج تقریر کروا رہی ہے اور نال نال میں نو اے بھی دوستو کیا سمجھ بھی آ رہی کہ نہیں آ رہی جنہوں سمجھ آ رہی ہے ایمانداری نہ ہاتھ کھڑا کر کے بولے سبحان اللہ مجھے میں نے یقین ہو گیا بندے انہوں سمجھ آ رہی ہے انہوں نے ایک باری اپنی مرضی نہ کہہ دو سبحان اللہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی تھے آپ فرمان دینے عاشق ہو میں عشق کمائی تے دل رکھی وانگ پہاڑا سے بدیاں تے ہزار علامے کر جانی وانگ پہاڑا منصور جے چک سولی دیتے تے
عارف کل اس سر سجدیاں نہ چکیے باہو پاویں کافر کہن ہزارہ فرمایا عاشق ہوں میں تو عشق کما میں لیکن شرط کی یہ دل رکھی پھر وانگ پہاڑا او دے نال جدو عشق کریے نا تو پھر ڈاڈے اوکھے متحان لیندہ ہے تو پھر دل چھوٹا نہیں پہاڑ جڈا دل چاہیدہ ہوندہ ہے پہاڑ جڈا دل چاہیدہ ہوندہ ہے گرامی قدر حضرات توجہ رکھے آدھے ابراہیم علیہ السلام پتر نو چھڑیا ماں نو چھڑیا تے بیوی نو چھڑیا دو میں ماں پتر کلے تے ابراہیم چھڑ کے واپس آدھے تو دعا مانگے دا یا اللہ میں اپنی ضروریت تیرے سپرد کیتی تو ایدی حفاظت فرما یا اللہ اتھے رہندہ کوئی نہیں ادھر لوگاں دا رجان فرما دے یا اللہ انہ دے رہن واسے پھل دا بندوبست فرما دے جڑے دوست عمرہ کر کے آئے نے مکے دے اندر گئے نا یا تھوڑا جنہ مکے دے سیر کی تھی انہوں نے بہتر پتہ ہے مکے دے اندر ایک پھلان دا باغ کوئی نہیں پاکستان دے اندر دیکھ لو مختلف شہران دے اندر مختلف پھلان دے باغ نہیں لیکن اتھے مکے دے اندر پھلان دا باغ کوئی نہیں اللہ دے نبی دی انج دی دعا اکھے یا اللہ لوگاں دے رجان ادھر کر دے اج ویکھ لو لوگ لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھنا جاندے نے اللہ دے نبی دی دعا یا اللہ ایتھوں دے رہن والے نوں پھل عطا فرما جاؤ اللہ تواڈے ساڈے سارے دے نصیباں چ بار بار کرے جا کے ویکھیا جے اتھے جڑا بغیر موسم تو بھی پھل تواڈا دل کرے کھاون نوں تو جا کے جڑی مردی دکان تو جڑا مردی پھل خرید لیا جو اتھے اللہ دے نبی دی دعا رب نے قبول کیتی ہے 12 مہینے سارے پھل رب سونا عطا فرماندا ہے اتھے 12 مہینے رب سونا سارے پھل عطا فرماندا دعا کیتی چلے گئیاں بی بی حاجرہ نے عرض کیتی یا اللہ میں نو دس دے میری ڈیوٹی کی ہے جے کدے میری ڈیوٹی دا منو پتہ چل جاوے تو میں اپنی ڈیوٹی بڑے سونے طریقے دے نال نبھا لوں گرامی قدر حضرات میں لمبیاں چوڑیاں تمہید دانی میں جلد جلد گلنا بہتیاں سنانا چاہنا ابراہیم علیہ السلام ان پتر نو بی بی نو چھڑیا تے آگے کچھ خوراک دیتی کچھ کھامن نو پیمن نو چیزیں دیتی ہیں وقت گزردہ رہا کھان والیاں بھی مک گئیاں تے پین والیاں بھی مک گئیاں ہن جدوں بی بی حاجرہ خود بھی پیاس پتر نو بھی پیاس میں کتاب دے اندر پڑھیا کہ آپ دا دودھ بھی خشک ہو گیا ظاہر اتھے کھامن دے چیز کوئی نہیں پیمن نو پانی کوئی نہیں کتاب دے اندر لکھے کہ لوگ اتھو کافلہ نہیں گزردا کہ جے راس دے اندر پانی ختم ہو گیا تے مکہ اس جگہ تو پانی نہیں لبنا اسی تے مر جاواں گے پرندہ کا دے ادھر نہیں جاندا اتنی خشکی اتنی پانی دی کمی اس مکہ شہر دے اندر مکہ بنیا نہیں آباد نہیں کوئی پنڈ نہیں کوئی بستی نہیں کوئی مکان نہیں لیکن ہن اسماعیل تے او دی ماں کلے نے نوجوانوں اسماعیل علیہ السلام دی ماں تے آپ تو میں ماں پتر کلے نہیں بی بی حاجرہ اپنے پتر نو پال دیاں نہیں پتر دی تربیت کر رہیاں نے پتر نو پال رہیاں وقت گزردہ جا رہے پانی بھی ختم ہو گیا خوراک بھی ختم ہو گئی بی بی حاجرہ نے بیکھا میرے پتر نو پیاس لگی بی بی حاجرہ کدے صفا وال جاندیاں نہیں کدے مروہ وال جاندیاں نہیں کدے صفا وال جاندیاں نہیں کدے مروہ پہاڑی وال جاندیاں نہیں تے کدے دوڑ کے پتر وال ویکھدیاں نہیں اچانک اسماعیل نے پیر دی اڈی ماری تھلو چشمہ نکلے آیا تے اسماعیل زبان حال نہ کہندے ہون گئے ماں ساڑے کو اتنا وقت کوئی نہیں اساں آن والے لوگاں دیاں تربیتاں کرنیاں نہیں اماں کہلا پانی پیچھے پہ دوڑنی ہے جب میں اسماعیل پیر دی اڈی مار دے ماں تے پانی دے چشمے جاری فرما دینا جے میں پیر دی ایک اڈی مار دے ماں دا پانی دے چشمے جاری فرما دینا ماں بی بی حاجرہ دا دوڑنا رب نو ایڈا چنگا لگا رب نے قرآن بنا دیتا پڑھنا قرآن جے سبحان اللہ فرماؤ تے
ہاتھ چک کے اچھا بولو سبحان اللہ۔ اج دن تکبیراں دا میرے نبی نے فرمایا 9 ذی الحجہ دی فجر تو لے کے 13 تاریخ تک عصر دی نماز پڑھ کے ہر نماز تو فوراً بعد تکبیراں بلند کرو۔ تے جدو تکبیراں بلند کرن دا سرکار نے بھی دسیا تے جدو اللہ اکبر سبحان اللہ کہاں گے تے اے بھی تے اللہ دی شان ہے نا۔ آتے نالے ایتمول ہو جاوے گا، نالے تقریر سنی جاوے گی، ایک تیر میں 2 شکار ہو جاون گے تو اچھا بولو سبحان اللہ۔ بی بی حاجرہ دوڑ رہی، اللہ دے قرآن نے فرمایا ان صفا والمروۃ من شعائر اللہ نے فرمایا صفا تے مروہ میریاں نشانیاں نہیں۔ یا اللہ کیوں نشانیاں نہ پہاڑیاں نو بنائیاں نہیں؟ عرض کی تھی یا اللہ وجہ کی یہ پہاڑیاں نشانیاں بنا لیاں۔ اللہ نے فرمایا اے صفا تے مروہ تے میری ولیہ حاجرہ دوڑی ہے تے جتھے ولیہ دا قدم لگ جے نشانی بن جاندہ ہے۔ میں نصار سچی دسی آدھے جے میرے جملے دی سمجھ آبے سبحان اللہ دی ٹھل دے آدھے میں نو سچی دسی آدھے جتھے ولی دا قدم لگ جے او اللہ دی نشانی بن جاندہ ہے۔ او جگہ کٹی وڈی نشانی ہوئے گی جدے بچ ولی آپ لیٹیا ہوئے گا۔ اچھا بھی گزارش ہے کہ تسی لیٹ آئے ہو بڑا، چلو پھر سبحان اللہ بولو۔ ایک باری خوش ہو کے کہتے ہو سبحان اللہ۔ کنی ماشاءاللہ بڑا دن پہ آئے، مالک در نام دے بھی تھوڑا ٹائم وقف ہونا چاہیے دینا دی تو انشاءاللہ ایک سان دا قیامت والا دن مولا پوے گا، کیونکہ کارجو رابط آئے، کارجو رابط آئے۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے، میں لمبیہ تمہیدہ نہیں بس جلدی گل سن سمیٹن والے پاسے لے کے جا رہے ہیں۔ بی بی حاجرہ اتھے رہ رہی ہیں، پانی نکل آیا، وقت گزرتا رہا، جدو پانی نکلے آنا تو بی بی حاجرہ نے ویکھیا اچانک دھماکے دی آواز آئی، دوڑ دیاں آئیاں تو ویکھیا پانی پیا نکل دائے۔ بی بی حاجرہ ٹوریاں ویکھیا آ کے پانی پیا نکل دائے۔ بی بی حاجرہ نے ویکھیا پانی نہیں کریا تے بن بنا دیاں پانی رکھدا کوئی نہیں، اور کچھ سمجھنا ہی کی کراں۔ بی بی حاجرہ بول کے کہندیاں زم زم، بی بی حاجرہ کہندیاں زم زم، یاد رکھیا جے زم زم دا مانا رک جا۔ اللہ فرمایا سانو تیرے لفظی چنگے لگے نے قیامت تک سارے حاجیاں دا بندوبست بھی کر دیتا ہے، نالے حاجی زم زم پیندے بھی رہن گے کہندے بھی رہن گے۔ زم زم دا مانی رک جا ٹھہر جا، ایک کسے چیز دا نام نہیں۔ میں جدہ مطالعہ کر رہا تھا، میں پڑھیا میرے نبی پاک دیاں بے شمار احادیث آئیاں، انہاں تمام دا نچوڑ دے خلاصہ تو انہوں پیش کرنا چاہنا۔ میرے نبی نے فرمایا جیڑا مومن ہوندہ ہے او زم زم پیٹ بھر کے پیندہ ہے۔ اور میں جدو اپنے مرشد کریم دے نال گیا، الحمدللہ والدین نال بھی گیا، اے مالک نے کرم کیتا کہ میں اپنے سائیاں نال والدین نال گیا۔ پہلی باری گیا تے میں اپنا کعبہ نال لے کے گیا، تو گل کرنا مطلب ہے ہن جدو صفا مروہ تے جائیے نا صحیح کر کے طواف کر کے کعبے دا طواف کر کے صحیح کرنے واسطے صفا مروہ والا جائیے تے اس سائیڈ تے نا انہوں نے کولر رکھے ہوندے نے، انہاں کولراں تو حاجی پانی پی کے تے پھر اگے صفا مروہ تے جاندے نے تے صفا مروہ تے بھی ٹوٹیاں دا بڑا سونا بندوبست ہے، اوتھے بھی جنہ دل کرے پانی پیو۔ اسی رج کے پانی پیندے، میرے سائیاں آکھیا پترا 1 2 3 4 گلاس نہیں 7 چکر نے طواف دے تے 7 ہی چکر نے صفا مروہ دے، 7 کر کے آیا تے 7 کرن چلائیں تے ہن زم دے گلاس بھی 7 پینے نہیں۔ اسی اوتھے پھر 7 گلاس پیتے۔ نبی پاک دے فرمان دے مطابق جڑا مومن ہوندا پیٹ بھر کے پیندا ہے، اور اگلے لفظ سرکار نے سخت فرمایا جڑا مومن نہیں او پیٹ بھر کے جان کے نہیں پانی پیندا سمجھدا۔ اور میرے نبی نے ایک دن حدیث پڑھیا کھڑے ہو کے کیوں پینے، او دی وجہ کی سرکار دے ہاتھ مبارک دے اندر اے ڈول اے چیز انج دی آئی جدے وچ اے زم سی۔ میرے نبی دے ہاتھ چ جیویں آ میرے نبی نے اوتھے ہی کھڑے زم پی لیا۔ او سرکار دی سنت ویکھ کے
اج بھی حاجی کھڑے ہو کے پی لیندے نے۔ اور میرے نبی نے فرمایا ساری گل دا خلاصہ احادیث دا، میرے نبی نے فرمایا صحابہ جیڑا بندہ زمزم پیندے ہیں جیڑی نیت کرے گا رب او دی نیت پوری فرمائے گا۔ حدیث دے الفاظ میرے نبی نے فرمایا اگر بندے نو کوئی پیٹ دی یا کوئی اندرونی بیماری ہے تو نیت کرے یا اللہ میری اے بیماری دور فرما، تو میرے نبی نے فرمایا زمزم پینا او دا کام میں بیماریوں دور کرنا سونے رب دا کام ہے۔ میرے نبی نے فرمایا جنہوں بھوک لگی ہوئے کھانا کول کوئی نہ ہوئے زمزم کول ہوئے اس نیت پیوے یا اللہ میرا پیٹ بھر جے مینوں بھوک نہ لگے، اللہ سونا اس زمزم دی وجہ تو دی بھوک دور فرما کو دا پیٹ بھر دے گا۔ گرامی قدر حضرات توجہ رکھے آج اختصار نہ عرض کرام بی بی حاجرہ آئیاں بند بنایا وقت گزردا رہے ایک قافلہ گزرے انہیں ویکھیا کہ اج پرندے پہ اڑ دینے تے پرندے اڑن دی اے نشانی ہوندی ہے جتھے پانی ہوئے پرندے اوتھے ہی اڑ دینے۔ انہاں ویکھیا کہ لگدا ادھر پانی ہے پرندیاں دا پیچھا کردے اسماعیل علیہ السلام تک آئے نا تے آکے اسی مسافراں قافلہ لے کے جا رہی ہیں تے پانی دی ضرورت پہ گئی تے پانی دو تے بی بی حاجرہ کہندیاں پی لو لیکن قبضہ ساڈا ہی رہے گا، قبضہ ساڈا ہی رہے گا۔ انہاں کہا جی ٹھیک ہے، انہاں ڈیرے لائے وقت گزردا رہا انہاں نے اوتھے پکی رہائش کر لئی۔ وقت گزردا رہا اسماعیل علیہ السلام اپنے ابراہیم علیہ السلام اپنے پتر اسماعیل نو ملن واسطے آندے نے لیکن سا دیہاڑی آسے کیونکہ بی بی سارا بڑیاں ڈاڈیاں سن شہزادی سن تے سادہ کو دے چھڈ کے آئیا سن تے رب دا بھی حکم سی کہ جیویں کہندی ہے منی جانا ہے، ساڈیاں دے اندر حکمتاں نے۔ سا دیہاڑی واسطے آندے نے مل کے پتر نو ٹر جاندے نے۔ وقت گزردا جا رہا پتر جدو جوان ہویا نا جدو پتر جوان ہویا اللہ نے خواب بخایا پہلے دن دوجے دن تیسرے دن پہلے دن اونٹ دمبا اے جانور کیتے اللہ نے فرمایا فرشتہ کہندا کہ نہیں اپنی پیاری چیز قربان کرو۔ پیاری چیز کیڑی؟ پھر یاد آیا نہیں میں تے اسماعیل نہ بڑا پیار کرنا، پتر نو قربان کرن دا حکم ہے۔ ٹھیک ہے جی پتر نو قربان کرنے واسطے اسماعیل علیہ السلام نو قربان کرنے واسطے ابراہیم ٹرے۔ گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام پتر نو قربان کرنے واسطے ٹر دے جا رہے تے نالے پتر دی قربانی دا ذہن رکھ دے جا رہے نالے کہندے جا رہے جنہ دکھاں وچ اے میرا دل بر اے راضی تے سکھ یا نا تو وارے دکھ قبول محمد بخشا بس راضی رین پیارے فلما بلغ ما الصایا اللہ دے قرآن نے فرمایا جدو پتر بالغ ہو گیا باپ دے مکندے دے برابر ہو گیا آئے آکھیا پتر دے کول بی بی نو آکھ دینے انہوں تیار کرو تے میں آج کائنات دے سب تو وڈے بادشاہ والدعوت لے کے چلا ہوں۔ ماں نے پتر تیار کیتا اسماعیل نو نال لایا سونے کپڑے پائے تیار کیتا غسل کرایا اسماعیل علیہ السلام باپ دی انگلی پکڑ کے جا رہے اس شیطان لعنتی نو پتہ چل گیا آیا بی بی حاجرہ دے کول کہندا تیرا خامد اسماعیل نو قربان کرن چلا انہیں ذبح کر دینا ہے تے بی بی حاجرہ بول کے آخریاں کدے انج ہویا ہے کہ مہربان باپ نے بھی کدے پتر نو قربان کیتا ہے۔ انہوں نے سمجھ آگئی کہ نہیں تو شیطان ہے انہوں نے بھی کنکر مارے دوڑیا ابراہیم دے راست ابراہیم علیہ السلام نے بھی ماریا اسماعیل علیہ السلام کو کہندا تیرا باپ تینوں ذبح کرن چلا فرمایا کیویں ہو سکدا ہے میرا باپ ایڈا سونے پتر نو کیویں قربان کر سکدا ہے۔ انہاں پھر اوتھے باپ تے پتر نے ان شیطان نو کنکر مارے اور جتھے اج جمعہ لوگ حج کر کے اس شیطان نو پتھر تے کنکریاں مار دینے اور جتھے کھلوتا سی اس جگہ تے سرکار نے شیطان بنوایا اور اوتھے اج لوگ حاجی او ابراہیم تے اسماعیل دی سنت عمل کر دیاں او 7 کنکریاں مار دینے شیطان نو او سنت عمل کر دینے۔ گرامی قدر حضرات وقت گزرتا جا رہا ادھروں جڑے ویلے ابراہیم علیہ السلام پتر اسماعیل نو لے کے جا رہے ادھروں پیچھے ماں دعا پہ کر دیئے عرض کر دیئے یا اللہ میرا پتر اج چلائی اج بڑے اوکھے ڈاڈے امتحان آ گئے نہیں یا اللہ میں پتر دیاں بڑیاں سونیاں تربیتاں کیتیاں نہیں اج باپ نے پتر نو پوچھنا ہے یا اللہ میرا پتر نہ کرے
یا اللہ میرا پتر آہاں کر دے اج میریاں تربیتاں تے گل مکنیاں نہیں اج میرے پتر نو جڑا میں سنبھالے آئے گرامی قدر حضرات ماں دعا ماں کر دیئے یا اللہ اج میرا امتحان ڈاڈایا گیا ہے اج میرا اسماعیل دا امتحان بھی ڈاڈایا گیا ہے اج میرا پتر کتے باپ نو نانا کر دے تے دعا ماں پہیاں کر دیاں نہیں اسماعیل علیہ السلام خیالت خیالات جواب دے کے کہنے آن گئے اماں کی ہویا جے میں یونیورسٹیاں دا نہیں پڑھیا کی ہویا جے میں سکولاں دے کالجاں دا نہیں پڑھیا کی ہویا جے میں مدرسیاں دا نہیں پڑھیا اماں تو میری انجدیاں تربیت آگی دیاں نہیں انجدیاں جے رضا مندیاں باپ یگے کرانگا انجدیاں باپ دیاں فرما برداریاں کرانگا قیامت تک دے لوگ ماں تیرے تے ناد کرنگے پتر اسماعیل تے ناد کریا کرنگے اما اج باپ دیاں انج دیاں فرما برداریاں کرانگا علامہ اقبال نے بیکھا تا ریا نہ گیا انہوں نے بھی قلم اٹھائی چلیے علامہ اقبال کو ترجمہ کراون علامہ اقبال بول کے آخر دینا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی تو سبحان اللہ کار جا کے بولے آجے اچھا بولو سبحان اللہ یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی اسماعیل علیہ السلام نے باپ دیا فرما برداریاں کیتیاں گرامی قدر حضرات او بھی وقت آ گیا باپ تے پتر آمنے سامنے بیٹھے فلما بالغ معصایا پتر جدو جوان ہو گیا بالغ ہو گیا نا تو ابراہیم علیہ السلام اپنے پتر نے بولو کہ آخر دن اے اسماعیل میں نے رب نے خواب بکھایا تو میں بیکھیا ازباہو کہ میں تینوں ذبح پہ کرنا ہے ماں ذات رہا بول کے آخر نے پترہ دا سا تیرا کی ارادہ تو کی کہنا ہے آج دا پتر ہوندہ نا تو کہندہ ابا سانو ماں تے پتر نو کلیاں جنگلاں چ چھڈ آیا سا اج دا نوجوان ہوندا نا او جڑا باپ دے اگے بولدا ہے باپ دا گریبان پکڑ لیندا اج تے اولاد ہوندی نا تے بول کے کہندا کہ میں ساری مشکلاں دے نال زندگی میرے ماں نے مینوں پالیا تے اج جوان ہو کے ماں نو صلہ دین دا ویلا آیا ہے اج آ کے مینوں قربان کرن لگا ہے اج دے ظالم اولاد ہوندی تے بول کے ہو سکدا کہہ دیندی کہ ابا مینوں کہنا میں تینوں ذبح کرنا دینا چھری میں تینوں ذبح کرنا تو سب بڑے انج دے واقعات سنے ہونگے سوشل میڈیا بھریا پیا سکی اولاد اپنے باپ نو مار رہی اسے ظلم کر رہی قادی کے جہداد دی خاطر دنیا دی دولت دی خاطر لیکن او اسماعیل دی فرما برداریاں تو سکے دے اٹھاؤں اس باپ دیاں انج دیاں فرما برداریاں کیتیاں اس باپ دے اگے سر جھکا لیا ابراہیم علیہ السلام نے جدو اتنی گل پوچھی تا اسماعیل نے جڑا جواب دیتا نا اللہ نے پتر دا ایڈا سونا جواب لگا علماء فرماندے نے ایڈے سنہری الفاظ سونے دے پانی دے نال بھی لکھے جان تے پھر بھی کام میں ایڈے سونا جواب پتر نے دیتا پڑھا قرآن جے بولو سبحان اللہ میری تقریر دا اختتام ہے میں جلدی جلدی تقریر مکا رہا ماں تے انج کرو میرے باس سے نہیں قرآن باس سے دو میں ہاتھ چوک کے اچھی آواز نہ بولو سبحان اللہ اسماعیل علیہ السلام اپنے بابا نو جواب دیں دے نہیں عرض کی تھی قال یا ابت فعل ما تؤمر ستجدونی انشاء اللہ من الصابرین او فرما بردار پتر اسماعیل نے آکھیا بابا دیر نہ کرو جلدی کرو جڑا حکم ملیا جلدی جلدی پورا کر دے بابا جڑا حکم ملیا جلدی دے نال پورا کر دے تے عرض کی دی بابا انشاء اللہ من الصابرین بابا جی بولنا تے بڑی دور دی گل انشاءاللہ من الصابرین
तुसीं मैनूं सबर करन वालियां दे विच पाओगे। लो बई हुण गल तय हो रही, जल्दी जल्दी नाल बस आखिरी लम्हात गल्लां दे ते मैं इजाजत चाहां। इस्माइल अलैहिस्सलाम ने आख्या बाबा जी मेरी कुर्बानी कर दो, मेरियां 3 शर्तां ने। पहली शर्त है वे बाबा मेरे हाथ ते पैर बन लिया जे। तुसी बुढ़े बारे जो पुत्र दे हलक तक छुरी फिरोगे कि पुत्र नूं तड़पदियां वेख के और दिल दे अंदर वो बाप वाली जड़ी तड़प है वो उजागर ना हो जाए तो किते छुरी पिछे ना कर दे। बाबा मेरे सर जमीन वाल कर दे आ, बाबा मेरा कुर्ता मां नूं दे आ जाए तो अपनी अखां ते पट्टी बन ले आ जाए किते पुत्र दा खून वेख के किते तुहाडे हाथों छुरी ना गिर जाए। मेरा कुर्ता मां को लै जा, मेरी मां मेरा कुर्ता वेखेगी ना तो मां नूं सकून आ जाएगा। गिरामी कदर हैदरा तवज्जो रखिया जे बस आखिरी लम्हात फिर नमाज खड़ी करिए। इस्माइल अलैहिस्सलाम ने अर्ज की दी बाबा जी मेरे हाथ बन ले आ जाए, बाबा जी मेरे पैर बन ले आ जाए। इब्राहिम अलैहिस्सलाम ने पुत्र दे हाथ भी बन लेने, पुत्र दे पैर भी बन लेने। अज किसे दी औलाद नूं कुछ हो जावे ओ बाप दा कलेजा ही फट जांदा जे। तुसीं आपे सोचो उदों किड्डा टाइम ध्यान होवेगा जिदों सक्का बाप सके पुत्र नूं ज़िबा करने वास्ते ओदे हाथ भी बन रहा पैर भी बन रहा है, अपनी अखां ते पट्टी बन लई, पुत्र दा चेहरा जमीन वाल कर लिया है। छुरी तेज करके पुत्र दे हलक ते रख के फेर देने, छुरी फिर दी नहीं। ओ पुत्र अज वेखो लेट गया है, उन्हें उस भी नहीं की बोले आ भी नहीं। अज किसी ने का जानवर करना आया वे 4-4 5-5 बंदे उस एक जानवर नूं पकड़ देने। वाह इस्माइल तेरियां फरमा बरदारियां तो सदके जावां, वाह इस्माइल तेरा रब राजी करन तो सदके जावां। और तड़फिया भी नहीं किसे फड़िया भी नहीं, आप ही आखिया बाबा मेरे हाथ बंद लो तो लेट गए नहीं। इब्राहिम ने छुरी चलाई है, छुरी नहीं चलती, दोबारा तेज करके फिर छुरी चलाई है, छुरी चलती नहीं। छुरी नूं गुस्से दे नाल जमीन ते मारिया है, छुरी जाके पत्थर ते लगी, पत्थर दे 2 टुकड़े हो गई। इब्राहिम कहंदे नहीं छुरीए मेरे इस्माइल दा नाज़ुक जिहा गला नहीं कटदी ते पत्थर दे 2 टुकड़े कर दिते नी। छुरी आखदी नबी अल्लाह जिदों तुसीं अग दे अंदर गए सोई दसो अग ने तुहानू जलाया सी कि नहीं जलाया। इब्राहिम कहंदे ने अग ने नहीं जलाया। छुरी आखदी नबी अल्लाह क्यों नहीं जलाया। इब्राहिम कहंदे ने उस अग नू रब ने हुक्म दिता सी ऐ अग मेरे इब्राहिम नू ना साड़ी। छुरी आखदी नबी अल्लाह उस अग नू रब ने एक बारी हुक्म दिता सी, मैनू रब ने सुबह दा 70 बार हुक्म दिता है। इस्माइल दा नाज़ुक गला ते दूर दी गल है, ओदा एक वाल भी नहीं कटना। इब्राहिम अलैहिस्सलाम कहंदे नहीं हुक्म तेनू भी रब दा हुक्म मैनू भी रब दा है, तू अपना हुक्म पूरा करी जा मैं अपना हुक्म पूरा करी जाना। आखद ने हुक्म तेनू भी रब दा तो हुक्म मैनू भी रब दा। इस्माइल अलैहिस्सलाम लेटे जड़े वेले इब्राहिम अलैहिस्सलाम ने आखिरी बारी हलक ते छुरी रखी है, जोर लगा के छुरी फिर देने। इब्राहिम अलैहिस्सलाम दी अखां ते पट्टी बनी है। इधरों जबरील अपनी सारी ताकत दे नाल जन्नत दे विचों दुंबा लैके आ गया। जड़े वेले छुरी चली हाथां ते गरम गरम खून लगिया ते दिल नूं सकून हो गया ते पढ़दे ने बिस्मिल्लाह। इब्राहिम अलैहिस्सलाम पढ़दे ने अल्लाहु अकबर अल्लाहु अकबर। जेड़े वेले अखां खोल के वेखिया इस्माइल सामने वे थले दुंबा गरीबा हो गया है। इस्माइल अलैहिस्सलाम मुस्कुरा रहे। इब्राहिम ने पढ़े अल्लाहु अकबर अल्लाहु अकबर। इस्माइल पढ़दे ने ला इलाहा इल्लल्लाहु अल्लाहु अकबर। कोल जबरील पढ़दा है अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द।
علیہ السلام نے جدو ویکھیا نہ کہ ذبح ہو گیا اکھاں تے پٹی اتاری تے ویکھیا تھلے دمبا پتر دی جگہ تے پتر سامنے کھڑا ہے پڑھتے نے اللہ اکبر اللہ اکبر اسماعیل دی آواز آئی لا الہ الا اللہ واللہ اکبر جبریل دے کولوں ریحانہ کے ہاتھ بول کے آکھیا اللہ اکبر وللہ الحمد گرامی قدر حضرات قربانی رب نے قبول کر لی لیکن لئی نہیں المختصر کے آخری جملہ بولنا تقریر دا ختم کرنا او اسماعیل علیہ السلام آکھن میں بڑا سخیاں بابا جی میں اپنی جان دے رہے ہوں تو ابراہیم علیہ السلام کہندے نے میں بڑا سخیاں بڑھے بارے ایک کوئی پتر ملیا تو انہوں ذبح پیا کرنا تو جبریل رب دا پیغام لے کے تو اللہ فرمایا تسی دوویں چپ کر جو تواڈے نالوں بڑا سخی تے میں ہاں عرض کیتی یا اللہ ویکھنا میں اپنی جان بچپن جو دے رہا او بڑھے بارے پتر ملیا انہوں قربان پہ کر دے تو تسی کی میں بڑے سخی اللہ فرمایا ہے تم ہی ٹھیک ہے لیکن میں بڑا سخی تاں ہاں تو مینوں بڑھے بارے ایک پتر دے رہا تو ایک جان مینوں دے رہا ہے میری سخاوت ہے وے میں دوہاں دی قربانی قبول کر لی تو انہوں اجر دیتا ہے لیکن قربانی تو وڈی لئی کوئی نہیں تانوں ذبح نہیں ہون دیتا قربانی لئی نہیں گرامی قدر حضرات بس ایک چھوٹا جنا پیغام منوں یاد آ گیا اج جانور دے گلے تے چھری نہیں پھیرنی اپنے نفس تے بھی چھری پھیرنی ہے اپنے گناہاں دے اس گردن تے چھری پھیرنی ہے اج حسد تے چھری پھیرنی ہے اج کینہ تے چھری پھیرنی گناہاں تے چھری پھیرنی ہے اج اے نہیں کہ بس جانور ذبح کر لیا تے اسی بری الذمہ دوسرے رکن دین دے آزاد نہ دوسرے رکنہ تے بھی عمل کرو اے میں بار بار کہہ رہا ہوں جانور ہی مقصد نہیں کہ ذبح کرنا خون بہانا مقصد اے بے نا تو اپنے گناہوں میں چھری پھیر دے ساری زندگی بات سے انہوں نے آنکھ مالکا جی میں خون دا قطرہ زمین تے گرم تو پہلے تو میرے گناہ معاف کر دینا اتنا اجر دینا ہے والا دے مطابق تے مالکا جی کرم کر میں سچے دل و توبہ کرنا اج تو بعد گناہ نہیں کرانگا نماز نہیں چھڑاں گا نیت کرنا تیرا کام میں مدد کرنا سونے رب دا کام میں اللہ دے دعا جو سونے مالک اپنی بارگاہ قبول و منظور فرمائے